گستاخ بن گئے کئی بن گئے عدی دل کئی گستاخ بن گئے کئی بن گئے عدی دل کئی حبشی تے کرنی وہ بن گئے خطیب کئی حبشی تے کرنی وہ بن گئے خطیب کئی حبشی تے کرنی وہ بن گئے خطیب کئی رول رول کے مر گئے کئی رلے گئے سمہل سبحان اللہ پتہ نہیں میری پشتو سے سمجھی یا نہیں سمجھی کئی رول رول کے مر گئے کئی رلے گئے سمہل امید ہے میرے سفر کے ساتھی کئی بیٹھے ہو سر ورنہ ایک بچہ بیٹھے جڑا میرے لیا وہ میرے نظر بیٹھے سامنے کئی رول رول کے مر گئے کئی رلے گئے سمہل اے نصیبہ دی بازی مقدر دے پر اس سوکھا معاملہ نہیں جو ریشم دا بستر ہوئے تو تلے آنکھوں نے شنگاہی دی تلائی ہوئے تے یاری رسول نال ہوئے یہ گل غلط ہے بالکل ایسے ہی ٹھانی ہاں جناب ایمان بستر ڈبل گدے دا ہوئے جناب مان آتے اوتے ہوئے ریشمی رضائی وال سمے تے کوئی آنکھوں نہ کہیں دا مار گئے جو پاسا پرترن دے جو خدا کو یاد کر یہ لائن اوکھی ہے بابا یہ ملتان دے بازار دی گل نہیں یہ لاہور دے شہر دی گل نہیں تو توجہ کر کے سن میں مصرع پیش کرنا انشاءاللہ تو خود بخود سمجھ میں تھے وقت میں واز کر فجلے وہ میں اپنا رنگ اسی حال ہی میں رسول دے درد تھوڑا جا ڈاٹھی بیا بیٹھا میں کو یک رنگ آدھن کڑی مولی بنوے نہ کرے نبی دے درد مراسی بنوے نہ کرے ناٹی بنوے نہ کرے نقالی بنوے نہ سارا کام کرنے جو پائے گئے چکرو وقت ہی ہو جائے آج مولی غریب علم پڑھے پنچھی علموں کو پڑھنے پوندے ان کو موسیقی سیکھنی پوندی ہے ان کو نٹا والا آنکھوں نے گل سیکھنی پوندی ہے والوں کو آنکھوں نے جناب زمانے حال دا واقعہ فتیونا پوندے پیچھے علموں دا کام آدھے نہ تو دھکے پی پی دے خالی ودر آدھے میں التا کرنا خیر اے میں ہوئی پاس وجہن دی لوڑ نہیں میں ان مصرع جو پڑھسا تو سمجھ ویسے کئی رول رول کے مر گئے کئی رلے گئے سمہل اے نصیبہ دی بازی مقدر ارے یہ راز کی میں لبسی کوثر یہ کوئی گل تک کر جو راز لبسی کی میں یہ میں لبسی یہ ڈوگا باہر ہے جیسے سے چکر ہی خطرناک لہرات کن کپر ہی کئی ڈب ڈب کئی تر تر کے ڈب دے کئی ڈب دے گے تر ہن کئی تر تر کے ڈب دے کئی ڈب دے گے تر ہن وہ سولا دے پٹلے تے راتی پہ دھمبل نہیں سمجھا جا آج دا ذکر تھی سی یہ کیڑی سوچ تے ستا ہویا اے سولا دے پٹلے تے راتی پہ دھمبل اے نصیبہ دی بازی مقدر دے کم آنکھو چا سبحان اللہ زور سبحان اللہ اور اگے گل سن اگے گل سن میں اگے گل پیا کرنا او کٹ کٹ کچلے کٹ پٹھے تگی جل سارے ہیرن یار مناون کٹ کٹ کچلے کٹ پٹھے تگی جل خنجر دے تلے کئی بھج بھج کوئی جل خنجر دے تلے کئی بھج بھج کوئی جل محبوبہ دی مرضی او جیوے منی جل سبحان اللہ میرا خیال ہے گزری نہیں تو ذہن وچ وہ جگل ول سن لو کٹ کٹ کچلے کئی پٹھے تگی جل خنجر دے تلے کئی بھج بھج کوئی جل محبوبہ دی مرضی او جیوے منی جل محبوبہ دی او جیوے منی جل رضا دل بر سر تسلیم خمہن رضا دل بر سر تسلیم خمہن اے نصیبہ دی بازی مقدر دے کمہن
مدنی دی ذات مقدس تے درود پاک چا پڑھو کھلی اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك. میرا روئی میں آخر میری محنت تئی پئی میں درد آندا ہے. میرا روح ادے میں رہی شیر کو بلا پڑھا تو کنیکشن ملا کے سن. ہاں پورا کنیکشن لاب ہے. او کٹ کٹ کچلے کہ پٹھے ٹگی جل او خنجر دے تلے کہ بھج بھج کوئی جل. کوئی ظلم کیا کریں دا ضروری تو سب کو سڑے میاں انج نہ کیتا تو انچا کی تو آخر نہ جانی سے لڑ دے کیڑی پھانسی آئی گئی ہیں. او خنجر کٹ کٹ کچلے کہ پٹھے ٹگی جل خنجر دے تلے کہ بھج بھج کوئی جل. اے محبوبہ دی مرضی او جیوے منی جل. اے محبوبہ دی مرضی جیوے منی جل. رضا دل بر سرے تسلیم خمہن اے نصیبہ دی بادی مقدد. آمین. ذرا میری طبیعت نو خوش کرا اللہ دا نام کہنا. نعرہ تکبیر بلند آواز. نعرہ رسالت. نعرہ خلافت. نعرہ حیدری. توجہ توجہ مطلوب ہے. آخری شعر پیش کرے نا. سبحان اللہ. آخری شعر پیش کرے نا میرے بھراؤ تس توجہ فرماؤ. مسجد دے اندر دروشی پڑھا نبی پاک اللہ وعلى آل سيدنا محمد وبارك وسلم. مسجد دے اندر قراتا نبھانے. مسجد دے اندر قراتی گزارے. اصولی تے چڑھ کے انل حق پکار. اصولی تے چڑھ کے انل حق پکار. ہر حال کو سر حمد گزار. ہر حال کو سر حمد گزار. ہر حال کو سر حمد گزار. توڑے جو تن تو پلہ دے چمل. توڑے جو تن تو پلہ دے چمل. یہ نصیبہ دی بادی مقدر. آمین. اگر ملتان دی برادری تسا نہ سمجھو تو میں کہیں کو آسا میری گل سمجھ دینا. جنہ دی مالی زبان ہک ہوئے وہ گل سمجھی کوئی نا. یہ میرے دوست بیٹھن تے کہ مکے پاک جو کوئی گل پڑیا بھج بھج گلے دیا اپنی زبان جو ہے نہ سے سمجھ جو پوری آدھی آئی. ایک بے کو گلکڑی پاک مل دیا سے تو بیڑا ٹھلے جو تُسا تھال دے بھیڑا دی کار ایویں گھرلے والا شیر حلا تو میں چکرے سے کم تُسا کوئی مجھ سے مزاج بن بہو میں اگے گل کرے نا پیچھے آ بیوی جی اس سودا سانجا ہوندے میاں تے بیوی دا کلا تیرا حق نہیں. اگے وقت تو ایویں کر بدن کو معطر چکر غسل چکر تے کپڑے نویں چپا پیچھے آ کے میرے کو امان گن گن جرا جوان نے امان چاہ کے سر تے رکھیے. اللہ دی رحمت نے رم جھم لائیے. مسلمانوں رات ڈھل جلیے رحمت دی تار حل جلی. بدلی رحمت کی برسن لگی ہے پاؤ پھٹتی آئیے. وقت ازانا تو کچھ پہلے آتے آ کوئی یہودی دی اکھیے رم جھملا دیتی ہے کہ میرے دستارے دھرنتے آ گئے. گھر والی اٹھی کی آدھی تھک پہ میں اٹھی جا ہوں نوکری میں بلا دیواں چوکا سرا دکھڑے. بچہ نال تھکا کوئی نہ روزائی وستی آپ دلی رلی ہے. روزائی واسطے دل رل گئی ہے اڈو صبح ول پئی ہے. میری جانی دے نال ہونا جڑی ہے. ایڈی ابھرائی دا مالک
والے باوے سی اچاوے سی میری کلے کیویں گزران تھی سی میں کیویں میرا ویڑا اجڑے سی میں برباد تھی ویسا میری تمسی دنال دلا کے آگو نہ جھوکا گیتے قرآن پاک نے آواز دیتی ہے گھبراندا کیوں پے اگر سید تیرے بھی چھوڑے قرآن پاک آدھے غلط ہے تو گل سن کہا کہ جکر دھمی دی رات تو کو دھمی والی نماز تو کو محمد پاک دے رولے نہ پڑھایا میں کو اللہ دا قرآن نہ کی لج پالو پریتا توڑو دے نہیں لج پالو پریتا توڑو دے نہیں جدی با پھڑ دے انہوں چھوڑ دے نہیں لج پال پریتا توڑ دے نہیں جدی با پھڑ دے انہوں چھوڑ دے نہیں اکھے نشانہ بنیا پے ای رنگ دا گھرانہ بنیا پے اوڈے حسنین دا نانا مسجد نبی چ پیان دے قدم قدم تے کروڑاں سلام پیان دے جب باب السلام دے بوہے کنے میری محمد کریم نے نظر لائیں پیچھے آکھو نا بے نیاز دا فون آ گئے میرا محبوبہ مسجد دے پیچھے وڑے جڑا گھر روندا پے پہلے انہاں کو رہائی سبحان اللہ قرآن نال دل لائی کھڑے ساری رات جاگ نبھائی کھڑے ندرا نام ونجائی کھڑے دیدہ تے مدنی تے لائی کھڑے آخو میرا مدنی ٹور کے دروازے تے پہنچا اتی آگے فرمایا کنڈا کھولو دروازہ آئی کونے جھلے رونے کو رواون والا اسا تے اگے درداں دے کٹھے ہوئے ڈکھے پے فرمائے کنڈا کھولو سنوائی بھی آپ کھڑے ہو ول پوچھتے ہی آپ تواڈیاں تارا کو نہ بے نیاز تئی پہنچ گئی ہیں میں محمد تو کو نماز پڑھاون آیا کھڑا اٹھو چلو مسجد نبوی دے اندر آکھو لا الہ الا اللہ محمد رسول اللہ کلمہ پڑھو میرے بیڑے تے چڑھو دامنی میں محمد دا پڑھو سارے آکھو سبحان اللہ لج پال پریتا توڑ دے نہیں جدی با پھڑ دے اولو چھوڑ دے نعرہ تکبیر نعرہ رسالت میں کیڑا کیڑا عرض کرے سا اور میرا اے خیال جڑا اصل ہے نا وہ تواڈے خوش کرن واسطے تسا پروانہ رسول ہو عاشق رسول ہو میں پہلے ہی گھر دی جو گال چھیڑی ہے نا پہلے مٹھ دی گال چا کروں تے واتا کھنا اگا اپان دی گال چا کرے سا پڑھو لا الہ الا اللہ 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 ہے محمد سرور پڑھو لا الہ الا اللہ پڑھو لا اس آیت دے سامنے ان مضمون پیش کرے نا ہن یہی گال کو پکا گنو قول محمد ہے کوئی ابتدائی گل ہے قول محمد ہے قول خدا فرمان نہ بدلا جائے گا بدلے گا زمانہ لاکھوں مگر قرآن نہ بدلا جائے گا بدلے گا زمانہ لاکھوں مگر قرآن نہ بدلا جائے گا آپ کو سارا ایمان ہے یہ 32 لاکھ 12,670 حرف ہے یہ قرآن پاک دا آخو ایہو کچھ مکمل ہے بولو نا ایہو کچھ مکمل یہ 32 لاکھ 12,670 حرف ہے بولو نا 670 حرف آخو نا یہ 670 دا 71 نہیں بن سکتا یہ 59 نہیں بن سکتا یہ 69 نہیں بن سکتا یہ 72 نہیں بن سکتا 70 جو ہے آخو یہ 70 ہی رہنا ہے گل سمجھیے کہ نہیں سمجھی
شاہیاں بدل سکدیاں، صدر بدل سکدن، فوجاں بدل سکدیاں، نظام الٹے آ سکدن، کائنات چکر آ سکدے، زمین مک سکدی ہے، ٹوٹ سکدی ہے، آسمان بدلے تو بدل سکدا ہے، لہراں آکھو نہ سورج جب بدلے تو بدل سکدیاں، سب کچھ ہو سکدا ہے، مگر خدا دے قرآن وچ غلطی نہیں آ سکدی، محمد دی زبان وچ غلطی نہیں آ جندا یہ عقیدہ ہے مسلمان ہے، جندا یہ عقیدہ ہے وہ مسلمان ہے۔ میرے دوستو، میرے عزیزو، جس دا یہ عقیدہ ہے وہ مسلمان ہے۔ تے ہن میں اگے گل پیا کرنا، آکھو تمہارا سارا یقین ہے، سارے بولو تمہارا سارا یہی قرآن دے نال بلا آکھو نا پختہ یقین ہے تے قربان تھی وہاں جدا پختہ یقین ہے وقت یہ قرآن سڑ کے آواز دے دے۔ ہن سنو تے میں عرض کرنا، یہ قرآن پاک آواز دے دے، یا ایھا الذین آمنوا اے ایمان والو، جی مولا، توجہ کر کے سنو، تسا خوش نہ تھی وہ جو اسا کلمہ پڑھ گئے تے ایمان والے بن گئے ہیں، تواڈے رستے تے ہزاراں مصیبتاں سن، بدل مصیبت دے گرج پوشن، پہاڑ مصیبت دے الٹ پوشن، تواڈے سامنے آکھو نا ہزاراں گردش گرد و غبار ہو سن، کدی تواڈا مال لٹیندا پیا سی، کدی تواڈے بچڑے کوہیندے پئے سن، کدی تسا چخیاں تے چڑھدے پئے سو، کدی تواڈے جسم تے آکھو نا کیڑے پوندے پئے سن، کدا تواکو بیماری دیڑی پئی ہو سی، کدا تسا تپش دے تلے ہو سو، کئی ویلے تواڈا کوئی رنگ ہو سی، تے مولا وال کیا کروں گا کہ خبردار باوجود نہ مصیبتاں دے انہاں مشکلاں دے جے اپنے ایمان کو قابو رکھ دیو تے جے مصیبتاں من ہے نہیں کرنی، جزا فضا نہیں کرنی، دھار دھار نہیں کرنی، جڑا مصیبت پہنچ پوے استعینوا بالصبر والصلاۃ، ہی نہ واقف قرآن کرے، جڑا مصیبت دا بدل کاج دے وے استعینوا بالصبر والصلاۃ، پیچھے اللہ کے مدد مانگ، نماز پڑھ تے صبر دے نال گزارا کر۔ توجہ ہے میرے برادر، میں ایندا آکھو نا حساب بناواں ہن میں ایتھے ایندا جناب میں کھنڈاواں ایتھے یاد کرانگے، پیچھے کیا ہے مالک فرمیندے جے مصیبت دے بدلے آویں خبردار اف نہیں کرنی، ہے نہیں کرنی، جگہ فلا نہیں کرنی، ڈھا ڈھال نہیں کرنی، اپنے آپ کو نہیں کٹنا، برباد بھی تیونا، استعینوا بالصبر والصلاۃ، پیچھے رب کرے مدد مانگ، والا کو نا صبر کر، وال نال نماز پڑھ، تے بولن والی تے بول پوندے نا صحیح، بولن والی تے عاشق اتھائی بول پے، ربا تیری سب گال مننا ہے، ارے ہیٹ چری سو تو اف نہ کرے سو، سولہ کلالی دے چکھے تے کھرسو تو اف نہ کرے سو، مچھی دے پیٹ جوے سو تو اف نہ کرے سو، 40 سال جے کر رونا پوسی تو اف نہ کرے سو، خوچ کھڑنا پوسی تے اف نہ کرے سو، کرب بلا دی مادی ہوسی، اکبر دی لاس چاوڑی پوسی اف نہ کرے سو، اصغر ہتھا تے کوہاوڑا پوسی اف نہ کرے سو، پانی بند تھی ویسی تے اف نہ کرے سو، بلائے سارے صدمے تا اسا نہیں پیسوں، تو ڈاسا ملے تو کتھا ہو سے، اگر تو صحیح نہ سمجھے تو میں کوئی کو ڈاسا گا خاصی بل کیے دینا ٹکر کھا کے میں اپنے مغز کا پاواں، آنکھوں نا عاشقائی پوچھے آچا ربا یہ تیری گال ٹھیک ہے، جے پہاڑ آسل گھرا کو تالے لائی ویسو، وطن کنے مکلائی ویسو، ہر حال دے وچ صبر دے نال نبھائی ویسو، جڑا ساڈے نال ہی جے صدمے بنسن، جڑا ماواں دے بچڑے تلیاں تے کس ویسن، جڑا تھنجو ماواں دی سک ویسن، جڑا کندھیاں تے پہرے لگ ویسن، اساں تے نماز بھی پڑھسوں، صبر ہی کرے سوں، تے مدد ہی منگسوں، اوفی نہ کرے سوں، بھلا تو ڈاساں لج پالا تو ویلے کتھا ہو
وہ آرڈر کرن والا حکم دیون والا تو ویلے کتو سے رب فرمے دے وچ کر میں تیرے نال نہ ہوواں تے تو اگوں صبر ہوونا ہی کوئی نہیں تسا جڑا سڑے سو تے نمازاں پڑھ سو تسا کلے والے جڑی مصیبت برداشت کر کے نہ شکرانہ ادا کر سکدے ہو تے نہ نمازاں پڑھ سکدے ہو تے نہ مدد مانگ سکدے ہو تے نہ صبر مگر تسا جڑے ویلے تائی لفظاں تے عمل کرے سو ان اللہ مع الصابرین میں اللہ صبر کرن والے دے نال ہو سا اللہ کہندے نال ہو سی آکو بے صبر دے نال خدا بولو اونچا بولو بے صبر دے نال خدا بے قدر دے نال خدا اگر چرچے باز دے نال خدا تماش بین دے نال خدا یہ ٹھگ پڑے میں ساڈا خدا کو نہیں خدا دا مننا نہیں ہوندا جویں آکو نہ منی دے اس طرح منی دے کہ تماشا بنا کے آکو نہ الہی رحم کر بڑا نازک زمانہ ہے دلوں میں کفر رکھتے ہیں بظاہر دوستانہ ہے ہائے میں اگا چلدا پیا افسوس آندے کہ گل سمجھی نہیں ویندی ارمان لگدا دل کو مسلمانوں روون دواز کوئی مشکل نہیں ہوندا اجڑی ہوئی قوم دا آخنا مسئلہ نساون بڑا اوکھا ہوندا ہے اللہ فرمیدا جتھا تسا سو میں بھی اتھا ہی ہو سا تسا صبر کرے سو میں تاری مدد کرے سا گھروں ٹورن والا ہی آپا اگو جھلن والا ہی آپا امتحان آپ بھیجنا والامداد آپ کرنا جے میری امداد نہ ہوئے تو امتحان چ پاس ہو سکتے نہیں ہو سکتے اچھا ربا یہ ویلا آ گیا یہ ٹائم آ گیا یہ موسم آ گیا ہوں میں تھوڑا جتنا ذکر کرنا ہے تو توجہ فرمائے کہ صبر دے بن کیویں بدے صبر دا معاملہ کیویں بنیا مسلمانوں مدینہ طیبہ طاہرہ مقدس سرزمین جتھا اللہ دے نور دی آنکھوں نہ بارش لگی کھڑی ہے کئی قسمت والے دہ دے ہن کئی نصیباں والے ونج دہ دے ہن دربار مدینے والے دا آخر نصیب دا سودا دنیا دا سودا نہیں دنیا میں ڈٹھی ہے 5 کروڑ جو روپیہ پہ کتے چوری پہ کھاندن فقیر در تو بکھا ویندا پیا ہوندے یہ دنیا دا کم نہیں میں اتھائی ڈٹھے جڑے تب بھیڑا کریں دیاں 8 پار پانی جنہاں کو مشکل ملدا ہو محمد دے روزے تو سلام کھڑے پڑھ دے کئی قسمت والے دہ دے ہن دربار مدینے والے دا خوش قسمت اکھیاں دہ دیاں ہن دیدار مدینے وال اتا قسمت والے اور گھومتا ہل ونجو روزہ دی جالی کو چم دے ونجو روزہ دی جالی کو چم دے لکھ بار مبارک ان ہوٹھانو لکھ بار مبارک ان ہوٹھانو پایا پیار مدینے والے دا لکھ بار مبارک ان ہوٹھانو پایا پیار مدینے والے دا میں شعر عرض کرنا تجھے سمجھ ونجو وہ جنت بقیع ریاض الجنہ خمسہ مساجد تے مسجد قباء او خمسہ مساجد تے مسجد قباء یہ خاک دسو کیوں چمی دی پئیے یا خاک دسو کیوں چمی دی پئیے اے انوار مدینے والے دا یا خاک دسو کیوں چمی دی پئیے اے انوار مدینے والے دا پر ایہو جئی نگری
جن تے 24 گھنٹے اللہ دی رحمت برسدی ہے. سیدنا امام حسینی مقام تے سلام کھڑے پڑھدے نانے محمد دے روضہ پاک دے اتے. آواز آئی حسین اج مجھا تھی کہ سلام کیوں پڑھتا ہے کہ نانا تن روزے دا فراق ہے میں کو وطن چھوڑنا پہ گئے. پترا کیڑے پاسے وینے نانا اون پاسے وینا جڑ ول ولن دی امید ہی کائے نہیں. میرا پترا ویندا کیوں ہے؟ اور کہندے نانا تجھے دین دے اتے تشدد پیا ہوندے. ایک ویلا دین میں ناز کرے نام تے دین برداشت کرے دا. ہن وقت ویندا پیا اسلام برداشت کرے سی. ہن ویندا پیا اسلام ناز کرے سی تے حسین برداشت کرے سی. روزے چواد یہ میرا پترا میرے اویل کو یاد کرے جدت میرے زلفاں ہوندیاں تیرے مہار ہوندیاں میرا موٹھا ہوندا تے تو سوار تھی کہ ٹردا آویں. وہی تو ویلا نہ مسلمانوں پر میرے دین دی لاج رکھے. مسلمانوں اتو آ کے اما پاک دی مزار تے سلام کھڑے پڑھ دن تے مزار چواز آئیے میرا سونا پترا کیڑے پاسے دی تیاری کیتی ہے. اج موجہ تھی کہ گھبرا کے سلام کھڑا پڑھ دیں. آدھے اما اجازت کھنا لایا اج وطن چھڑے دا پیا مسافری دو ویندہ پیا. مسلمانوں جنت البقیع میرے کھیر دا اثر دکھاوے. بچہ منہ پھیر کے جواب دیں دے تسلی کر امڑی میری تے نہ تیرا کھیر لجیسا. آپ تو انصاف کرے سے جڑا بچڑا کو سہرے پیسا. خلقت رب دی دہ دی ہو سی جڑا بچڑا دی جنگ چڑھے سا. جگ انصاف کرے سی کوثر جڑا سجد جبین جھکے سا. اما ونجن تا دیکھا قیمت تیرے دودھ دی کیویں پوندی ہے. آپ گھر والا باہروں کھڑ کے فرمائے اکبر جی بابا اکھیا جی لگا وانی اٹھا تے کچاوے چا گھت ڈیڈھی دے بارو سارے اٹھا کو ملا چا ول گھر لگا ون پردے دارا کو گھر اٹھے دا گھراں دے جندرے مرے دا تے چابیاں آکو نہ جیب پیندا. تالے لائیا بچڑا قسمت والے ول ول سنتے تالے آن لے دن. جدا اکبر یگاں سنیے سر جھکا کر کے ہنجو دے پرنالے لائے پر میں اما کو کیویں آکھاں بھیڑ کو کیویں آکھاں. اجے یگال تھی دی پئی آئی ایک بیمار مائی کول آ گئی. اج بابا کتنی جائے تھی گئے میں دیتا ہے کدی ڈاڈی دی مزار تے روک سلام پڑھ دیو گھبرا کے کھڑے ہوں دیو. کدی آدھی ہو میری اما نال مشورہ کریں دیو کدی لک کے میری پھپھی نال گالی کریں دیو. میں جو تیری لخت جگراں بیمار بھی ہاں تابدار بھی ہاں. کدی میں کوئی دسیا وے جو گال اصل کیا ہے سارے حال ونڈے دے ودیو میں کہ کیوں لکائیں دے ودیو. آ فرمیندے میری بچی دھیاں دا دل نرم ہوندے بارے وڈا بارا مطلب میں دساں تے تو برداشت نہ کر سکے. تو خاموش رہے اپنے گھر دے اندر. اب بس یہاں دسنا پوسی میں دھیاں بابا پوچھ کے راساں. آ فرمیندے بچی سچ گالے ہے میری تیاری کربلا دے میدان پہ تھی دیئے کمبے سارے کو اجنا لائی وینا تے ابا میں اگر پترا تیری ونجن دی اجازت کوئی نہیں. ادھرو عرض بیمار نے کیتا بابا پیا دل غریب تو چاہدے یہ سالم ساتھ ہے نال تیرے میں کو کہہ دے ذمہ لے دے دے ودا کرن نال ویر دے بابا پیا جن اخیر چڑھے دے یہ ارمان نویسی کو سر پیا بہن تو ویر نکھڑے لے. آ فرمیند اکبر یہ کیجی گل ہے اگر صحیح بھیڑ جو تئی. آ فرمیند میری بچی مراد مصیبت دا بھریا ہوا ایک بیڑا ڈٹھے اسا سارے سوار تھی گئے تے جڑا تو آمن لگی ملا بیڑے دے سڑ کے آکھے اے مائی پچھا ول ونجے ایدی جائی بہج وچ نہیں ہو سکتی. عرض کریں گے بابا میں خواب دی تعبیر سمجھ گئیاں
میرے سارا گھرانہ پردے دار کچاوت سوار تھی گئے معلوم تھی دے جو میری سواری جا کچاوت نہیں بندی پر گھن چل بابا نال میں قومت کوئی تکلیف نہ دے ساں جے نہ تھی سی جاوت کچاواں دے بابا میں پیدل ٹر دی ویسا کوئی جو پوچھ سی بی بی کون تھی نی تے میں بانی نام سدیسا جتھے روسل بابا بال تساڈے میں تو جھولی پا رہے سا میں اینا آساں جو مال بیج وچوا میں آساں مال بیج دی بانیا آپ دی ہنجوں دی آنکھنا بارش رہ پئیے تے فرمائے اکبرا تیری بھیڑ بہو میں کو غم زدہ کر لیتے بھیڑی بھراواں دے بڑے پیار ہوندن کچھ وانیوں کو صبر دا سبق سکھا کے واللہ گل سن حضرت اکبر سائی رو پوندن دے بابا ونجن کنے تواڈے حکم دا انکار کوئی نہیں در اصل جڑی حقیقت ہوئے میرے کو بار تو نہیں